بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان. فبأي آلاء ربكما تكذبان وخلق الجان من مارج من نار فبأي آلاء رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام
فبأي آلاء ربكما تكذبان. صدق الله العظيم. صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. سب سے اولا ہو اعلی ہمارے، سب سے اولا ہو اعلی ہمارے، سب سے بالا ہو والا ہمارے، اپنے مولا کا پیارا ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی، دونوں عالم کا دولا ہمارا نبی، دونوں عالم کا دولا ہمارا، کیا خبر کتنے تارے کیلے چھپ گئے، کیا خبر کیا خبر کیا خبر کتنے تارے کیلے چھپ گئے، پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی، پر نہ ڈوبے نہ ڈوبا، خلق سے اولیاء، اولیاء سے رسل، خلق سے اولیاء، اولیاء سے رسل، خلق سے اولیاء، اولیاء سے رسل، اور رسولوں سے اعلیٰ ہمارا نبی، اور رسولوں سے کون دیتا ہے دینے کو منہ، چاہیے کون دیتا ہے، کون دیتا ہے، کون دیتا ہے دینے کو منہ، چاہیے دینے والا ہے سچا نبی، دینے والا ہے سچا، جن کے تلووں کا تھوبن ہے آب حیا، جن کے تلووں کا تھوبن ہے آب حیا، جن کے تلووں کا تھوبن ہے آب حیا، ہے وہ جان مسیح ہمارا را نبی، غمزدوں کو رضا مرتدی جے کے ہے، غمزدوں کو رضا، غمزدوں کو رضا مرتدی جے کے ہے، بے قصوں کا سہارا ہمارا نبی، بے قصوں کا سہارا ہمارا، ماشاءاللہ بلا تاخیر ہی ہمارے اگلے سناخوان محمد امجد علی صاحب سے ملتمس ہوں کہ وہ تشریف لائیں اور آقا لاجپال کی بارگاہ میں نذرانہ عقیدت پیش فرمائیں، محبت کے ساتھ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری،
आवाज के साथ जिंदे पाक सल्लल्लाहु अलैका या रसूलल्लाह वसल्लम अलैका या हबीबल्लाह। दो तीन इशार हम्द बारी ताला के सब दोस्त मिलकर मेरे साथ बुलंद आवाज के साथ पढ़िए। अल्लाह दा नाम लइए मौला दा नाम लइए लइए अल्लाह दा नाम लइए मौला दा नाम लइए अल्लाह दा नाम लइए मौला दा नाम लइए एक पल ना गाफल रहिए सुबह ते शाम लइए लइए अल्लाह दा नाम लइए मौला दा नाम लइए। हर शै दा खालिक अल्लाह मालिक तेरा जिक अल्लाह। सब कहते सुभान अल्लाह जरा बुलंद आवाज के साथ कहते सुभान अल्लाह। हर शै दा खालिक अल्लाह मालिक तेरा जिक अल्लाह ओदी इबादत करिए उस तू भी नाम लइए लइए अल्लाह दा नाम लइए मौला दा नाम लइए अल्लाह दा नाम लइए मौला दा नाम लइए। मुश्किल नू टालन वाला सब नू यो पालन वाला मुश्किल नू टालन वाला सब नू यो पालन वाला बन के हमेशा उस दे सच्चे गुलाम रहिए रहिए अल्लाह दा नाम लइए मौला दा नाम लइए लइए अल्लाह दा नाम लइए मौला दा नाम लइए। नबियां दा नासिर अल्लाह वलियां दा रहबर अल्लाह। सारे कह दियो सुभान अल्लाह। नबियां दा नासिर अल्लाह वलियां दा रहबर अल्लाह अल्लाह दी रात मरिए आली मकाम लइए लइए अल्लाह दा नाम लइए मौला दा नाम लइए लइए अल्लाह दा नाम लइए मौला दा नाम लइए। शान रब ने हुजूर दी वधाई हुई है बधाई हुई है असा प्रीत हुजूर नल लाई हुई है असा प्रीत हुजूर नल लाई हुई है। अपने दिलां नूं असी शाद करिए घर घर आका दा मिलाद करिए घर घर आका दा मिलाद करिए। मौज आशिकां दी मौज आशिकां दी आका ने लवाई हुई है लवाई हुई है असां प्रीत हुजूर नाल लाई हुई है। बैठने दीवाने सरकार वास्ते सरकार वास्ते असा साडे दिल विच दीदार वास्ते असा साडे दिल विच दीदार वास्ते असा दिल वाली सेज सजाई हुई है सजाई हुई है असा प्रीत हुजूर नल लाई हुई है असा प्रीत हुजूर नल लाई हुई है। शान रब ने हुजूर दी वधाई हुई है वधाई हुई है असा प्रीत हुजूर नल लाई हुई है। माशाल्लाह वाह वाह अल्लाह थोड़े इश्क नु सलामत रखे। माशाल्लाह क्योंकि मुर्शिद की मोहब्बत ही सब कुछ है मुर्शिद की मोहब्बत ही सब कुछ है
جملے سماعت کیجئے جڑا جتھے بھی مرید ہے تصور اے رکھے کہ میں اپنے مرشد دی نگاہ دے وچ ہاں تے ذرا جملے پریت نہ سن لو کیونکہ پیر دی وی اکھے مرید دی وی اکھے سارے پیر بھائی گج کے کوری اکھو سبحان اللہ جنوں اپنے مرشد نال پیار ہے ذرا ہاتھ چک کے اکھے سبحان اللہ پیر دی وی اکھے مرید دی وی اکھے ہن تصور اے رکھنے مرشد دی نگاہ وچ بیٹھے پیر دی وی اکھے مرید دی وی اکھے بیچ دی وی اکھے خرید دی وی اکھے پیر دی وی اکھے مرید دی وی اکھے بیچ دی وی اکھے بیچ دی وی اکھے خرید دی وی اکھے صدیق دی وی اکھے ابو جہل دی وی اکھے صدیق دی وی اکھے ابو جہل دی وی اکھے یزید دی وی اکھے شبیر دی وی اکھے اے اکھو دے نالو بڑی ساری واکھے اکھ وچ بھوکھے اکھ وچ راجے تانیاں تے دین دی ہوئی اکھ قبول ہے اکھ وچ رب تے رب دا رسول تانیاں تے دیندی ہوئی آکھی قبول تانیاں تے دیندی ہوئی آکھی قبول ہے آکھ وچ رب تے رب دا رسول ہے حضور رکھیاں لڑن پھر عشق ہو جاندا ہے کسی نے عشق کولوں سوال کیتا پیش کا تیرا ڈریس کیے تیرا مقام کیے تیرا پتہ کیے تینوں لبنا چاہواں تو کتھے لبدا ہے مڑ عشق جواب دیندا ہے کہندا کالج عشق دا میں پروفیسر جنہ پڑھیا پلاواں تے عشق ہی نہیں ہاتھ چک کے گج کے آکھو سبحان اللہ کالج عشق دا میں پروفیسر کالج عشق دا میں پروفیسر جینا پڑھیا پلاواں تے عشق ہی نہیں تیرے یار دے گھوڑے دی توڑ دیاں جینا قسماں چکاواں تے عشق ہی نہیں کالج عشق دا میں پروفیسر جینا پڑھیا پلاواں تے عشق ہی نہیں تیرے یار دے گھوڑے دی توڑ دیاں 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 کال عشق دا میں پروفیسر کال عشق دا میں پروفیسر اب جس چیز کے سینے میں محبت ماں کے مقدس دودھ کی طرح خون میں حل ہو کے گردش کر رہی ہے وہ سن کے جملے سپنا رہے کال عشق دا میں پروفیسر جینا پڑیا پلاوا دیش کی نہیں تیرے یار دے گھوڑے دی توڑ دیاں جینا قسما چکاوا دیش کی نہیں کدی آ جاوا میں موج اندر جینا دند کڑواوا دیش کی نہیں اتے شاہ اناج رہی اگے جینا سید رجاوا دیش کی نہیں میں چکر بلا تپ دی رہ تتے جینا خیمے لواوا دیش کی نہیں تیرے نا تو چھے مہینی آتا جینا لال کو ہوا دیش کی نہیں سر چار حسین دا نیسا ہوتے جے قرآن نسلوا مت عشق کی نہیں